کوفہ دا شہر ہے گلیچ بازارچ شہداء کربلا دا قافلہ دا عبید اللہ بن زیاد دے دربار پیش کرنے نے علماء کن پچھو بزرگاں لکھے جو ایک گلی ہے ایک بڑھلی عورت کمر جھکی ہوئی ہاتھ سوٹی چاہتی ہوئی کپڑیاں دی خستہ حالی چند روٹیاں پانی دا گلاس تے لو چادراں گھندے ہو بڑھڑا کھڑی اجلے قافلہ قریب آیا بڑھڑی ہاتھ جوڑ کے آدھی ذرا قافلے کو روکو میں کو محمد کمبے نال ملا دے میں نبی دے کمبے دی جلی سردار بی بی ہوندے نال ملنے قافلہ رک گیا بازار کھڑ گئے تے بی بی چل دی حضرت زینب دے کول آئیے قدمیں ڈھائے بھئیے بی بی عدی بی بی منت لا میں غریباں اے چند روٹیاں گھنائیاں اے پانی لے آئیاں لو چادراں گھنائیاں میں کو خالی نہ بلا میرا ہدیہ قبول کچھا کو حضرت زینب فرمایا بی بی سارے دروازے تو دشمنی خالی نہیں ولدے اسا کہیں بھی دعوت کدے رد نہیں کی تھی تیری دعوت قبول ہے تیرا ہدیہ منظور ہے پر حضرت زینب آکھا بی بی تو کون ہے جو کوفے دا شہر ہوئے کوفے دا بازار ہوئے کوفے دا گلیوں میں لوگ سارے دشمن مخالفین فرمایا بی بی ہمدردی کتوں گھن رہی ہے اے نبی دے کمبے دا پیار کتوں لے کے آئی ہے اینی غمخار بن کے میہ دیے بی بی قدر میری مدینے وسطیم میری محمد مدینے رادیم بی بی زینب پوچھا کہ دے گھر رانیاں میں آکھر لگی میں فاطمہ زہرا دی کنیزم بی بی فاطمہ دی میں نکرانیم حضرت فاطمہ دے گھر میں بوکر بہاری بھی نے دیم کپڑے بھی دھوئے دیم چکی بھی چلے دیم بی بی فاطمہ دی گودیچ ایک معصوم بچی آئی یہ درہ زینب آئی میں زینب رو گودچ پہ دیم میں زینب رو کھنے دیم حضرت زینب تیری روڑ گل فرما بی بی کوئی تمنا ہوگی آرزو ہوگی اے نہ سمجھے سب سفارش ہے محمد دا کمرائے منگلا تیرا کم میں دیمنا میرا کا اچھا تو سبحان وہ بی بی رو کے آدھیے بی بی میری ہکا تمنا ہے دعا کر اللہ میں کو ویلے تک موت نہ دے اس ویلے تک میری موت نہ آوے جے تک زینب دا دیدار نہ کراوے میں حسین دی بہن زینب دی زیارت کرا بی بی پردہ ہٹایا فرمایا بڑھڑی غور نال دیکھ میں کون میں وہ زینب آنجے کو کھنے دیا میں او دیکھ میرے ویر حسین دا سر قرآن پیا پڑھ دے میں زینب فرمایا شکر بلا دے میدانچ 72 کوہائی وینے آئے نانے محمد دا دین بچائی وینے آئے مل کے آکو اسلام دی عظمت دا جھنڈا بلند فرمائی اچھا کو با حسین تیری عظمت تو صدقے مقام تو صدقے نبی دا بچلا تیرے شان تو قاری صاحب ایک قافلہ کوفہ دے بازار کوفہ دیاں گلیاں چھپیا گزر دائے اے چوکی چو ہتیان ساتھنا سا کھڑ گئے ہیں ایک قافلہ سارے سامنے آپ ادھر میں ایک شہید دی زیارت کی تھی کیونکہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا
میرے نبی دے کمرے دا ایک ایک فرد سبحان اللہ مل کے آکھو مقام سبحان اللہ تے رل کے آکھو نبی دے بچڑیاں دی شان بھی توجہ فرماؤ حضرت قاسم دا سر گزریا جس ویلے حضرت عباس دا سر گزرے نا ایک یہودی کھڑائی یہودی وہ بہت بڑا پہلوان ہے وہ یہودی آکھنے لگا اے عباس ہے انہاں آکھا ہاں آکھنے لگا ذرا رکو میں عباس نال ایک گل کر کافلہ رک گیا وہ آکھنے لگا میں مغرب دی دنیا جو آیا ہم تے میں سنی آئی کہ علی بڑا رستم زمان ہے علی عرب دا بڑا پہلوان ہے تے میں پوچھدا ودا میں علی نو ملنے ہیں تے قدرتی عباس مل پے انہاں آکھا ملنا کیوں ہے آکھا لگا میں دنیا دا بڑا رستم زمان ہاں میں بڑا پہلوان ہاں میں سنے علی بڑا پہلوان ہے میں دو ہاتھ علی نال کشتی واسطے آیا حضرت عباس آکھا علی نال کشتی وال کریں پہلے میں علی دا غلام ہوں میرے نال حضرت عباس جن ویلیوں پہلوان دے پنجا پایا بزرگ لکھتے ہیں عباس ہاتھ دبایا اُنہی چیخ نکل گئی چہرہ متغیر ہو گیا آنکھ لگا عباس میں نے چھوڑ دے عباس نے چھوڑیا آنکھ لگا عباس میں اپنے لفظ واپس لینا میں اعلان کرینا جو رستم زمان بھی تو ہے دنیا دا بڑا پہلوان بھی عباس آکھا میں تے علی دا نوکر غلام ہاں تو اجے علی تے نوکر نال نہیں لڑ سکتا تے علی دی گل کرتا ہے خیر وہ آکھا لگا اے عباس اونجانے تے تے اتنا زور لایا میں اعلان کیتا لیکن ایک کون کربلا جائے جے تیرا سر قلم کیتا ہے سر رہا ہے عباس میں دسوے کتھو دا پہلوان آئی توجہ کرو حضرت عباس جڑا جواب دیتا سننا ہے آپ نے فرمایا ہوئے پہلوانا کون آندہ ہے اسا جنگ کربلا دا واقعہ یا کربلا دا امتحان ایک قربانی اے لکی چھپی نہیں تو آنے میرے نبی کئی مرتبہ اعلان فرمایا تو پوچھو پیر صاحب توں حضرت علی المرتضی کربلا دی شہادت قربانی دا اعلان ہی فرمایا تو جتھے جتھے شہداء نے جانا شہادت روش کرنا ہی علی صحیح اتھا نشان ہی لائے میں پیاس کرے نام حضرت اس بار وہ فرمینے ایک سفر میں علی سہین دے کٹھے ہم تے علی المرتضی کربلا دے بچوں پہ گزر دے تے علی پاک ایک مقام تے رک گئے کھڑ گئے تے اساں پوچھے علی مطلب کی یا علی سہین کیوں رون دے ہو حضرت علی المرتضی دی داڑھی مبارک تر ہو گئی تے علی سہین دے ہاتھ چھڑی آئی آپ نے نشان لایا فرمایا یہ مقام تے کچاوے لحسن جا نبی سید کمبے والے اٹھ بل حسن علی پاک فرمایا اتھا خیمے تے تمبو لحسن اور علی سے نشان لائے اتھا انہوں محمد دی قربانی ہے اتھا قاسم عباس دی قربانی ہے اتھا میرے علی اکبر دی قربانی ہے علی سے بل نشان لایا فرمایا اے او مقام ہے جتھے میرے حسین جامع شہادت نوش کرنا ہے علی پاک خبریں نتیاں علی شہادت دی جادے نشانی لائے کچھ آپ میں عرض کریں
علی دا اتنا علم ہوئے، علی دی اتنی نظر دا مقام ہوئے، اے تے علی دا مقام ہے۔ رل کے آنکھوں مدینے والے نبی سیدی تیری بڑی شان، سید المرسلین دا مقامی سبحان اللہ، رل کے آنکھوں شان بھی۔ اتناز کریں نا ایک قافلہ جڑے ویلے عبید اللہ بن زیاد دے دربار آیا، حضرت انسا دن میں دیکھا ایک 6 سال دی بچی دوڑ دی اندر گئی ہے۔ وہ بچی ماں کو آدھی اماں ذرا دروازے دے آ، کافرہ گزردہ بے اکھی نال نیک، اماں مدینے دے لوگ اماں شہید بھی عجیب انہاں دے زبانہ بھی عجیب، اماں آنیک ماں پوچھ دی میری تھی کافلے روز گزر دن، بچی آدھی اماں او کافلے ہو رن اجالا کافلہ ہو رے، آنیک دھڑ بکھرن سر بکھرن سر نیجاں دے سوارن، تلاوت قرآن دے گجکارن۔ ماں پوچھ دیئے میری تھی تو کیوں رونی ہے؟ بچیا دی اماں انہاں شہداء دی قطار دے اندر ایک شہید ہے، سانگاں وچوں ایک سانگ لکھی، جدی لوگ تے بال صغیرے، کیا پوچھ دی اماں دیکھن قابل اندی سوڑی جئی تصویر، ہر گل وچوں اے خون آدھا او تے منہ وچوں آدھا کھیرے، او کو دیکھ کے اماں روندی ہے، میرے سن دی ایک ہمشیر، اماں بڑے کاری قرآن پڑھ دن، انہاں دے لبے جو خون سمدہ زبان جو خون ظاہر ہوندہ جدو معصوم کاری قرآن پڑھ دے، او دی زبان جو مادہ ڈھت نکل دے، اماں لبے جو مادہ کھیر، آنکھوں بڑیاں کاریاں دی تلاوت بھی سبحان اللہ، ذرا رل کے آنکھوں معصوم دا پڑھن بھی سبحان اللہ۔ کتنا عظیم مرتبہ پایا حسین نے،